گئے مولا علی پاک نبی پاک دے پہلو چ بہ گئے جیویں خدا دے قرآن فرمائے نبی دی حدیث تو سچ تے حق واضح تھی گئے کہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم، یہ جڑے نبی دے یار انہاں کافراں تے سخت آپس دے بڑے رحماء تے مہربان۔ یہی ایک موقع۔ دوسرا موقع سیاد رات توجہ فرما سیدہ طیبہ طاہرہ عائشہ تو صدیقہ فرمیندین میں عرض کی ابا جی حضور جیلے مجمع لگتا ہے تو مجمع دے دوران علی پاک دے چہرے نو ٹک ٹک لا کے دے دیو آخری نگران کیا ہے؟ ابا بکر صدیق فرمایا یا بنیا اے میری بیٹی سمیت رسول اللہ میں اللہ دے رسول کو فرمینے سنائے النظر الی وجہ علی جنی بادا علی دے چہرے کو دیکھنا عبادت ہے۔ وہ جڑے علی دا چہرہ دیکھنا عبادت ہے ان دا ذکر کیا بدعت ہوئے سی؟ علی دا ذکر کریں میں کلے جا ٹھر میں اسا سنی علی کے ہو پتا اسا سنی علی کے ہو پتا سارے سینے علی کا پیار کہ دنیا چھاڑ دیے اسا سنی علی کے ہو پتا اسا سنی علی کے ہو پتا سارے سینے علی کا پیار کہ دنیا چھاڑ دیے اسا سنی علی کے ہو پتا سنی علی دے ہو بیدار سنی علی دے ہو بیدار سنی علی دے ہو بیدار ساڈے سینے علی دا پیار تے دنیا چھاڑ دیے اسا سنی علی دے ہو بیدار سنی نی حافظت کریے قرآن ہویا اے بابے حسنین دادا ہویا اے بابے حسنین دادا ساتو سن لے ناوی تبار ساتو سن لے ناوی تبار سنے سینے علی تا پیار تے دنیا چھاڑ دیے اسا سنی علی دے ہو بیدار اسا سنی علی دے ہو بیدار اسا سنی علی دے ہو بیدار سارے سینے علی دا پیار تے دنیا چھاڑ دیے منی اسا سنیا طاقت علی گلے جا ٹھار ویندے گا مولا علی دا ذکر پہ تھیندے منی اسا سنیا منی اسا سنیا منی اسا سنیا طاقت علی ایک واری تکے لکھا بڑے دے بلے ایک واری تکے لکھا بڑے دے بلے انو منیا ولی سردار انو منیا ولی سردار سن سینے علی دا پیار تے دنیا جان دیے اسا سنی علی دے ہو بیدار اسا سنی علی دے ہو بیدار سن سینے علی دا پیار تے دنیا جان دیے اسا سنی علی دے ہو بیدار اسا سنی علی دے ہو حضرت ابو بکر صدیق فرمایا بیٹی میری مجبوری محبوب کائنات فرمائے سمیت رسول اللہ میں نبی پاک فرمینے سنے کیا علی جنی بادا علی دا چہرہ دیکھنا عبادت ہے کیسے جی علی دا چہرہ دیکھنا عبادت۔ ہوں غور کریں ٹھنڈے دل نال سوچیں اگر ہویا ابو بکر صدیق کو بغض نبی دی امت کو حدیث بیان کرے تکڑے تکڑے مولوی ہی جڑے کتاباں علی پاک دی شان پڑھتے ہیں لیکن لوگوں کو دسے دینے کیوں انہوں نے اپنی قسمت
اولیاء تجیر تے ہر روز علی دا ذکر نہ کرن انہاں دی بیٹری چارج نہیں تھی وہ نے ایسا ذکر ہے جڑا نمک تو خالی ہے علی پاک دا ذکر ایسا نمکین ہے پورے مجمع دے فاج تے کیفیت پیدا ہو گئی خدا دا جو شیر سبحان اللہ یہ ابا بکر صدیق علی دے نال جڑی محبت میں بیان کی تھی او ہن سنیں فارق الحق والباطل مراد مصطفیٰ علی شیر خدا دے نال عمر بن خطاب کتنا پیار کرے سنیا ذرا توجہ فرما امیر المومنین عمر بن خطاب کا دور پاک قاضی القضات علی پاک دی ذات پاک دو بدوی دو دیاتی دو جنگلی آئے لڑ کے آئے اگر امیر المومنین مہربانی فرما سارے درمیان فیصلہ فرما عمر پاک فرمایا خدا یکتی بیننا فادا فیصلہ مولا علی کرے سی علی پاک فیصلہ کیتا ظاہری گال فیصلہ ایک دے حق کی بننا ہے حقدار کو حق ملتا ہے البینۃ علی المدعی والشہید علی من انکر جڑا دعویٰ کریں تو گواہ دے دے اگر گواہ نہ ہوئے تو منکر تے قسم آندی سنیا ذرا توجہ فرما جنہیں مولا علی فیصلہ کر دیتا جن دے حق چ گئے وہ خوش تھے جن دے حق چ نہیں دیا وہ طرح طرح دیا بکواسا کرنے لگ گئے چل کے آندے عمر پاک کو قلعہ دے دے خدا یکتی بیننا اے عمر سارے فیصلے واسطے تے کوئی علی لبا یہ کوئی گالی مندا تو نہیں سنیتا علی پاک دی شان دے وچ اتنی بے ادبی عمر پاک برداشت نہیں کی تھی سنیا ذرا توجہ فرما جنہیں دیہاتی نے ایسا جملہ بولا فما سوال ہے عمر پاک چھال بھرے دن دیہاتی کا گربان پکڑ کے آ دے وہ بدبختہ تینوں پتہ کونی علی کون یہ تو تیرا ہی مولا ہے میرا ہی مولا ہے ہاں مولا کا وہ مولائی وہ مولا کل مومن یہ تو سارے مومنا کا مولا ہے جیڑا علی کو مولا نہ منے فاوا لیسا بے مومن مومن ہو ہی نہیں سکتا علی کون ہے جی مولا ہے لیکن میں واما دور کریں سر علی مولا ہے مولا دمانے مددگار معاون ناصر دوست سونا مانی امام مکہ امام کعبہ ملا علی قاری اس مولا دے 16 مانے لکھے علی پاک دے متعلق عمر پاک فرمایا یہ تو تیرا ہی مولا ہے میرا ہی مولا ہے سارے مومنوں دا مولا ہے جڑا علی کو مولا نہ منے ہو تو مومن ہی نہیں ہو سکتا لیکن کوئی یہ خوش نتی ہوئی بھئی اس من کن تو مولا فالی جن مولا والی حدیث پاک نہ علی پاک دی خلافت بلا فصل ہو گئی میرے سینا کلیجہ کھروے سی بندہ بن پیر علی تے کوڑے بہتان نہ لا بندہ بن پیر علی تے کوڑے بہتان نہ لا بندہ بن پیر علی تے کوڑے بہتان نہ لا شان پر تو پیر علی شان پر تو پیر علی شیر جگتا پیر علی تو بندہ بن پیر علی تے کوڑے بہتان نہ لا بندہ بن پیر علی تے کوڑے بہتان نہ لا پیر علی تے دور چنا کوئی سر تے لٹ رکھوے دا پیر علی تے دور چنا کوئی سر تے لٹ رکھوے دا نہ دھوئے نہ تولی چمٹے نہ کوئی نات بچوندا نہ دھوئے نہ تولی چمٹے نہ کوئی نات بچوندا قرآن دکاری
سنیانو من کنت مولا دا کوئی ارمان نہیں، سنیانو من کنت مولا دا کوئی ارمان نہیں، اس حدیث پاک دے نال خلافت دا ہویا اعلان نہیں، سنیانو من کنت مولا دا کوئی ارمان نہیں، اس حدیث دے نال خلافت دا ہویا اعلان نہیں، ترے ماری وچ مسجد بن کے، ترے ماری وچ مسجد بن کے، کوڑ مارے منبر تے چڑھ کے تو بندہ بن پیر علی دے کوڑے بہتان نہ لا، بندہ بن پیر علی دے کوڑے بہتان نہ لا، بندہ بن پیر علی دے کوڑے بہتان نہ لا، بندہ بن پیر علی دے کوڑے بہتان نہ لا۔ سناواں ہاں تو تھوارے علاقے دا ہر ویلے وہ خدا تعالی برکت چپیں دے، تھوارے کلیجہ ٹھر میں دے تو میں کوئی سرور آوے یہ ہمارا مرشد سبحان اللہ، کیڑیاں میٹھیاں بولیاں پہ نکل سنیا حضرات توجہ فرما، قربان جاواں عمر پاک فوا سوال ہے عمر چھال مار کے آکھا بندے دا پتر بن علی کون ہے؟ ساری جے تاکی زبان ہے بندے دا پتر بن علی تیدہ ہی مولا ہے، میدہ ہی مولا ہے، سارے مومنوں دا مولا ہے، علی کو جڑا مولا نمن نہیں وہ مومن نہیں ہے۔ سنیا حضرات توجہ فرما، پتہ چلا عمر پاک نے دنیا کا نظارہ وجہ دیتا، علی سارے مومنوں دا مولا۔ ہوں نکھیڑے آپ پیا کرے سکی جا دیتے، اگر عمر پاک نو علی نال بغض ہویا ایڈا وڈا نعرہ عمر لاویا یا کوئی لیندے تھوڑی ہار منجی آج کل تو ہار کوئی تسلیم نہیں کرے گا۔ سنیا حضرات توجہ فرما، قربان جاواں عمر پاک دا دور پاک ہے، آپ کے دور کے اندر دو عورتیں سفر پیا کرینیاں، خدا دی قدرت کرشمے دیکھو، لوہان اور رستے دوتے درد دے شروع تھے، ودا حمل ہو گئے، ہی عورت نو خدا بچی دیتی ہے، کچھ افاقہ ہاں سمجھ باقی ہاں، لیکن جیڑی عورت کو خدا بیٹا دیتا ہے درد ذہن کی وجہ تو ہوش چلا گیا۔ ہر عورت نو ارادے نڑینا دی طلب ہوندی ہے، اس عورت نے اس کا بچہ اپنے پستان نال لائے، اپنی بچی کو دے پہلو نال سوا دی۔ سنیا اللہ توجہ فرما، جلے دوجی عورت ہوش چاہی، وہ آدھی بیٹا میرا ہے، یہ آدھی میرا ہے، انہاں بچنا تو نال مدعی وشمین والا منان کرا۔ جنگل کتوں ہے گواہ چل دیا جنہیں عمر پاک دے دور آپ کی بارگاہ چاہے، جنہیں مسئلہ پیش کیا عمر پاک رضی اللہ عنہ فرمیدن اے علی کتھا ہے؟ علی پاک آ گئے، مسئلہ پیش کیا، فرمایا لا باس ابھی گھبراؤ نہیں، یہ مسئلے دا حل قرآن وچ موجود۔ سنیا حضرات توجہ فرما، علی پاک فرمایا ان عورتوں نو حکم دیو ایک برتن دے وچ اپنا اپنا دودھ نکال کے دیویں، اے امیر المومنین جیڑی عورت دا دودھ کاڑا ہوے او کو بیٹا دیو چا۔ یہ زہرن قیاس مال سارے کے یہ کی میں ہو سکتا ہے؟ علی پاک فرمایا خدا قرآن وچ نہیں فرمایا ولی ساکر مثل حاصلوں سیین کہ وراثت کے اندر اصحاب فرائض تو بعد اسباب دے جلے بچوں کے وراثت تقسیم تھیندی ہے، ولی ساکر مثل حاصل ان سیین دے تحت بیٹے کو ڈبل حصہ ملتا ہے، بچے کو سنگل ملتا ہے۔ علی پاک فرمایا اسی طرح دودھ دے وچ بھی اگر بیٹا پستان تے ہوئے تو دودھ ماں دا گاڑا ہوگا۔
اگر بیٹی پاکستان کے ہوئے تو دودھ اتنا گاڑھا نہیں ہوتا کیونکہ مردان و خدا تعالی بڑیاں طاقت عطا فرمایا. سنیال را توجہ فرما قربان جاوا عمر پاک کا دور پاک آپ ایک فیصلہ کیتا حد قذف سے متعلق حد قذف کہنو آدھر آتن میلوی دنیا سے رسنا چاہنا حد قذف آدھر پاک دامان عورت نو بری نسبت کرنا تے جھوٹی ایک حد قذف آدھر. اگر سچ ہوئے تو انہوں تے پیسے نہ قائم ہو ونجنو چار اگر وہ محسن زانی محسن تو شریعت دے جو کو رجم کیتا وائنا تو عورت اقرار کیتا اس دور جب رکھا مرد ہوئے ہاں یا عورت ہوئے ہاں وہ کو رجم کیتا پیسے نہ قائم ہو گئے عورت تے ہاتھ لگنی ہاں عمر پاک آڈر دیتا جلاد تیار ہو گئے رجم کرن واسطے علی پاک بول